لو جی، آہ میری ویڈیو نا پنجابی سکھ بھین بھرا، جیہڑے سردار بھین بھرا آ نا جی، سنگھ بھین بھرا آ جی، اوہناں واسطے آ جی۔ کہ میں امی جی نال گل کر رہیا سی، میں کہیا تہاڈے نا جیہڑے سنگھ سردار سردارنیاں دھیاں پتر آ، اوہ بہت زیادہ سبسکرائب کردے آ، بڑے کمنٹ کردے آ۔ تے امی جی نے کہیا کہ میں اک سپیشل ویڈیو نا اپنے سنگھ سکھ سردار دھیاں پتراں واسطے ویڈیو بنانا چاہندی آں، تے میری اک ویڈیو بنا، تے میں اوہناں نوں کجھ کہنا چاہندی۔ لو امی جی، کیمرا چلدا۔ جی۔ تے جو کہنا کہہ لو جی۔ پت، مینوں نا کئی لوکی کہندے آ۔ جی امی جی۔ کہ جیہڑے سردار آ، سکھ آ، سنگھ آ، ہاں جی۔ ایہہ کیوں اینا تیری ویڈیو نوں کیوں زیادہ دیکھدے آ؟ جی امی جی۔ کہ بہت فالو کردے آ، شیئر کردے آ، سبسکرائب کردے آ۔ جی جی امی جی۔ ایہہ کیوں اینا کردے آ؟ جی امی جی۔ تے توں وی سکھاں دے بارے چ کیوں لاؤندی آ؟ جی امی جی۔ میں کہیا پچھو نا، ایہہ میرے ماں باپ دے جیہڑے سکھ آ، سنگھ آ نا، میرے پچھلیاں دے، میرے وڈاریاں دے، کہ جانی کول رہنے والے سیگے۔ جی جی، بالکل۔ اک تھاں رہندے سی، جی۔ اک تھاں کھاندے سیگے، اک تھاں پیندے سی، بیٹھدے سیگے۔ اک ایہناں دی بیٹھک سی۔ ایہہ جیہڑے سنگھ آ، سردار آ، بڑے اچھے آ۔ جی امی جی۔ کہ سب نالوں اچھے آ۔ ایہہ اپنے جیہڑے پرانیاں دے نال بیٹھنے والے آ، اوہناں دا خیال بہت کردے آ۔ جی امی۔ اس کر کے میں وی جلندھر دی آں۔ ہاں جی۔ تے ایہہ وی جلندھریے آ۔ اسیں وی جلندھروں آئے آں، ایہہ وی جلندھر وچ رہندے آ۔ امی، جلندھر توں علاوہ تہانوں ہوشیارپور توں وی سندے آ، دیکھدے آ، ہور بڑے ضلعیاں چوں دیکھدے آ تہانوں۔ ہاں جی، صرف جلندھر دے نہیں امی۔ نہیں پت، جداں ساڈے ایس لہندی پنجاب دے کھلرے آ نا، کوئی کتے آ، کوئی سعودی عرب آ، کوئی کتے آ، کوئی کتے آ۔ ہاں جی، یوکے، کینیڈا دے وچوں وی تہانوں سنگھ دیکھدے۔ ایداں پت سنگھ وی جیہڑے آ نا، کتے دے کتے کھلرے ہوئے آ۔ جی جی امی جی۔ ایہہ پت میں صدقے جاواں، مینوں سارے فالو کردے آ جو باہر دے ملک دے۔ امی، سبسکرائب بہت کردے آ۔ ہاں جی، بہت کردے۔ پت جنے تسیں پردیسی آ، جو باہر دے ملکاں والے آ، جو تسیں انڈیا والے آ، جتھے جتھے وی رہندے آ، میرے بچے آ تسیں، کہ میری جیہڑی آ نا فیس بک، ہاں جی۔ اوہنوں وی سبسکرائب کر دیو، جی۔ نالے فالو کر دیو، نالے شیئر کر دیو۔ تے ساڈا یوٹیوب the channel وا، اوہنوں وی تسیں نا شیئر کر دیو، نالے سبسکرائب کر دیو، نالے فالو کر دیو، کہ نالے کمنٹ وی لکھ دیو۔ تاکہ ساڈیاں ایداں دیاں نا سدھیاں سادیاں گلاں ماں جی دیاں تے میریاں تہاڈے تک پہنچدیاں رہن۔ تے بڑی خوشی ہوندی آ، ماں جی بڑے خوش ہوندے جدوں ایہناں دی سہیلی یا ایہناں دے بھتیجے، بھتیجیاں، بھانجے، بھانجیاں کہندے کہ ماں جی۔ پت جس وقت میں تہاڈے کمنٹ دیکھدی آں نا، تے اللہ جاندا مینوں بڑی خوشی ہوندی آ، تے میں اندر بیٹھ کے دعاواں منگدی آں کہ یا باری تعالیٰ، ایہہ مینوں ماں جی سمجھدے آ۔ تے پت تسیں مینوں پتاں نال دے ای آ پیارے۔ بالکل۔ میرا کلا بیٹا سیگا، ایس ٹائم مینوں معلوم ہوندا کہ میرے سارے ای بیٹے آ۔ بالکل جی۔ اللہ تہاڈے پر رحم عطا فرماوے، اللہ کرم کرے۔ آمین جی، آمین۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔